گل کردے آں، وقت گزر جائے تے بعد چ اوہدا پچھتاوا ہی رہندا ہے کہ جنہاں نے تہانوں جنگل دے وچ کلیاں چھڈ دتا نا، بعد چ اوہناں دا کوئی حق نہیں ہے کہ تہانوں آ کے پچھن کہ تہاڈے نال بھیڑیاں نے، شیر نے، چیتے نے جنگل دے وچ کی کیتا۔ جے جو تہاڈے ایڈے سکے ہوندے تے اوہ تہانوں جنگل دے وچ کلیاں چھڈدے ہی کیوں؟ اگر تہاڈا خون اپنا ہوندا، خاندانی خون ہوندا، کوئی بے غیرت نہ ہوندا تے تہانوں چھڈدا ہی کیوں؟ ایسے طرح ہی جے تہاڈے تے کوئی برا وقت آ جاوے، ماڑا ٹائم آ جاوے، تے جے بندہ تہانوں چھڈ جاوے نا، تے بعد وچ اوہدا کوئی حق نہیں ہوندا تہانوں پچھن دا کہ توں اس ٹائم، اس وقت دے وچوں کیویں نکل۔ تے اس ٹائم دے وچ ہی ہر ماڑے چنگے دا پتہ لگدا، خون دا، خاندانی ہون دا، بے غیرت ہون دا، چول ہون دا۔ ایویں دیاں ٹائماں تے ہی بندے نوں پتہ لگدا جے۔ کوئی ایہہ نہیں ہوندا کہ بھئی اسیں ڈھول وجا رہے ہاں تے جے کسے نے 5 روپیے دے تے، تے اوہ یعنی کہ ساڈا بہت سکا ہو گیا۔ نہیں، ٹائم ہمیشہ ماڑا ہووے، چنگا ہووے، جیہڑا تہاڈے موڈھے دے نال موڈھا لا کے کھڑا نا بندہ، نسلی تے خاندانی تے حق حلال دا، اوہ ہی ہے۔ تے جیہڑا تہاڈے ٹائم تے کم چھڈ گیا نا، جیہڑا تہاڈے وقت تے برے تے تہاڈے نال ساتھ چھڈ گیا نا، اوہ سمجھ لوو کہ بندہ نہیں ہے، اوہ صرف اپنے مطلب تک تہاڈے نال سیگا۔ اپنا اوہنے ٹائم کڈھیا، وقت گزاریا تے اوہ نکل گیا۔ جدوں فیر اوہنوں کم مطلب تہاڈے نال پے گیا تے اوہ فیر کوشش کرے گا تہاڈے نال جڑن دی، تہاڈے موڈھے نال موڈھا لاؤن دی۔ تے اودوں جے تسیں کسے گھڑے دے ڈھکن ہوئے نا، تے اوہنوں اپنے نال نہیں لگن دیندے۔ اوہنوں فیر تسیں ذرا کھچ کے رکھو گے، چھنڈ کے رکھو گے کہ فلاں ٹائم توں ساڈے نال کی کیتا سی۔ گلاں تے میں بڑیاں تہاڈے نال پائیدار تے کم دیاں کردا، سنیا وی کرو تے ایہنوں اگے شیئر وی کریا کرو، ویڈیو نوں لائک we کر لیا کرو۔